رہے گا نہ چمن رہ جائے گا او بس رسول اللہ کا دین حسن رہ بآواز بلند پڑھ لیجئے بس رسول اللہ کا دین حسن رہ جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود او جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا او بس رسول اللہ کا دین حسن اور سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک او سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک پر نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا او بس رسول اللہ کا دین حسن رہ جائے اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد اس دے پیارے اور لاڈلے محبوب احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وصحبہ وبارک وسلم آپ دی پاک بارگاہ دے اندر دروداں تے سلامہ دا ہدیہ عرض کرنے تو بعد تو اور میں جمعۃ المبارک دی عظیم گھڑیاں دے اندر حاضر ہاں میں دعا کرداں خلاق دو عالم ساڈی حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے احباب زی وقار اللہ دے پاک کلام دے وچوں جو میں آیہ کریمہ تلاوت کرنے دے شرف حاصل کیتا ہے مشہور و معروف آیہ کریمہ اے جدوں بھی کوئی خطیب کوئی ادیب کوئی قاری پڑھدا ہے تے سنن والیاں دی زبان تے حضور دی ذات تے درود جاری ہو جاندا ہے اللہ کریم فرماندا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ کریم فرماندا اللہ تے اس دے فرشتے اپنے نبی دی ذات تے درود پڑھ دین یا ایہا الذین آمنوا اللہ نے سارے انسانوں مخاطب نہیں کیتا اللہ نے سارے لوگوں نہیں بلایا بلکہ جدوں محبوب تے درود دی واری آئی فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والےو صلو علیہ وسلموا تسلیما سونے محبوب دی ذات تے درود بھی پڑھیا کرو سونے محبوب دی ذات تے سلام بھی پڑھیا کرو احباب زی وقار توجہ کرنا وقت بڑا مختصر ہے حضور دی ذات تے درود پڑھنا ایسا وظیفہ ہے جڑا ہر پریشانی دا حل بھی ہے ہر مشکل دا حل ہے میرے بھائیوں تے میرے دوستو حضور دی بارگاہ چ نا ایک حضور دے صحابی آ گئے حضور دے غلام آ گئے آکے عرض کردے نے مدینے دے تاجدارا تسی توجہ میرے رکھو آکے عرض کردے نے مدینے دے تاجدارا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا سونیاں تو آڈا غلاماں تو آڈا کلمہ پڑھداں تو آڈے پچھے نمازاں پڑھداں لج پالو گھر وچ مصیبتاں نے ڈیرا پا لیا ہے مصیبتاں نے گھیرا پا لیا ہے مدینے دے تاجدارا کی کراں
حضور نے فرمایا صحابی اور کوئی وظیفہ نہیں جدوں عشاء دی نماز پڑھ کے میرے پیچھے جاوے نا گھر والیاں نو نال لے لینا ہے تے میں محمد دی ذات تے درود پڑھنا ہے، میں محمد دی ذات تے درود پڑھنا ہے۔ جدو اتنی گل ہوئی صحابی کہندے نے میں گھر دے اندر گیا، میں گھر دے اندر جا کے عشاء دی نماز میں حضور پیچھے پڑھی، میں گھر دے اندر جا کے اپنی بیوی نو بھی بلایا، اپنے بچیاں نو بھی بلایا، میں کیا اٹھو کرم والے حضور دی ذات تے درود پڑھنا ہے۔ اساں گھر دے سین دے اندر اپنی چٹائی بچھائی تے حضور دی ذات تے پڑھدے پے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ ہن جملے سننا درود دی برکت دے۔ صحابی کہندے نے ایک دن لگیا، 2 دن، 3 دن گزرے، 4 دن گزرے، 5 دن گزرے، 6 دن گزر گئے، حتیٰ کہ 7 دن گزر گئے۔ صحابی کہندے نے 7ویں دن اسی چٹائی بچھائیے تے جناب حضور دی ذات تے درود و سلام دے گجرے جاری نے۔ آپ فرماندے نے درود پڑھدیاں میرے گھر دا سین جگہ جگہ تو پھٹنا شروع ہو گیا تے کالے رنگ دے پرندے نکلے تے آسماناں وال اڑ گئے۔ میں عجیب معاملہ ویکھیا تے حضور دی بارگاہ وچ میں ہاتھ جوڑ کے عرض کیتی، مدینے دے تاجدارا، والضحیٰ دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، مازاغ دے کاجل والیا، سونیا تہاڈی ذات تے درود پڑھدا پیا ساں تے بڑا عجیب معاملہ ماجرا ہویا ہے۔ حضور نے فرمایا صحابی کی ہویا ہے؟ ہن جملیاں دی قدر کرنا۔ عرض کردے نے مدینے دے تاجدارا گھر دا سین جگہ جگہ تو پھٹیا ہے، کالے رنگ دے پرندے آسمان وال اڑ گئے نے۔ حضور نے فرمایا میرے غلام تینوں مبارک ہوئے، حضور نے فرمایا میرے غلام تینوں مبارک ہوئے۔ یا رسول اللہ مبارک کیڑی گل دی؟ فرمایا تو درود دا وظیفہ کیتا ہے، تو میری ذات تے درود پڑھیا ہے، اللہ نے کرم کیتا ہے، جڑے تیرے گھر دے اندر مصیبتاں پریشانیاں سن درود دی برکت نال کالے پرندے بنا کے آسماناں وال اٹھا لیا ہے۔ جس وقت بھی پیارے ہو دل نو پریشانی ہوئے، زندگی اندر کوئی بے چینی آ جاوے، وظیفہ بنا لیو درود۔ جیڑا بندہ حضور دی ذات تے درود پڑھدا ہے، حضور نے فرمایا جیڑا بندہ میں محمد دی ذات تے درود پڑھنا بھول گیا، فرمایا گویا وہ جنت دا رستے ہی بھول گیا۔ اگر چاہندے ہو کہ جنت دے رستے تے چلیے، خدا دا ذکر بھی کیتا کرو تے محمد دی ذات تے درود بھی پڑھیا کرو۔ ذرا محبت نہ فرماؤ سبحان اللہ۔ آؤ نا مسلمان بھائیوں، رب کائنات نے اعلان فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ کریم پیا فرماندا ہے کہ اللہ تے اس دے فرشتے سونے نبی دی ذات تے درود پڑھدے نے۔ اے ایمان والےو تسی بھی پڑھیا کرو۔ مسلمان بھائیو توجہ کر دے جانا، اللہ نے نماز پڑھن دا حکم دیتا ہے لیکن خود اللہ نماز نہیں پڑھدا۔ اللہ نے روزے رکھن دا حکم دیتا ہے لیکن خود اللہ پاک روزے نہیں رکھدا۔ اللہ نے حج کرن دا حکم دیتا لیکن خود اللہ کریم حج بھی نہیں کردا۔ اللہ نے زکات دین دا حکم دیتا لیکن خود زکات نہیں دینا۔ او درود دی شان دا اتو ہی پتہ چل جاندا ہے۔ اللہ نے نماز دا حکم دیتا لیکن خود نہیں پڑھدا۔ اللہ نے حج دا حکم دیتا لیکن خود نہیں کردا۔ اللہ نے زکات دا حکم دیتا لیکن خود نہیں دیندا۔ او میں قربان ہو جاواں درود دی عظمت تو۔ اللہ کریم فرماندا اے ایمان والےو میرے محبوب دی ذات تے درود پڑھیا کرو۔ میرے مولا کس وجہ تو پڑھیے؟ فرمایا میں خدا ہو کے سونے دی ذات تے درود پڑھ داواں تے میرے فرشتے بھی سونے دی ذات تے درود پڑھ دیں۔ فرمایا میرے فرشتے بھی سونے دی ذات تے درود پڑھ دینے۔ مسلمانوں اگر چاندے ہو کہ زندگی دے دکھ دور ہو جاون، اگر چاندے ہو کہ تواڈی زندگی خوشیاں دا جناب اعلیٰ سامان بن جاوے تے سونے دی ذات تے درود پڑھیا کرو۔ اے درود ایسی عبادت ہے، میرے کریم کائنات نے ارشاد فرمایا جڑا بندہ میں محمد دی ذات تے درود پڑھدا ہے، فرمایا او دا درود سندا میاں، درود دے صدقی ہوتی شفاعت بھی کراں گا۔ فرمایا درود آلے پڑھن آلے دیئے شان حشر والے دن بائیوں پھد کے جنت وچ بھی لے جاواں۔
اتنی درود دی شان ہے مسلمان بھائیو آ جاؤ جناب اعلیٰ اپنی زندگی دی روٹین بنا لویے ایک دن دے اندر 100 مرتبہ 200 مرتبہ 300 مرتبہ 400 مرتبہ حتیٰ کہ 500 مرتبہ حضور دی ذات تے درود پڑھیے مسلمان بھائیو توجہ کر دے جانا آؤ تو میں ان ہستیاں دی گل سنا ما جنہاں نے درود والے نال وفا کیتی ہے پھر آمنہ دلال نے انہاں تے کرم کیویں کیتا ہے مسلمانوں درود شریف دی ایک کتاب ہے جدا نا ہے دلائل الخیرات شریف اے درود شریف دی کتاب ہے تے مصنف نے حضرت محمد بن سلیمان الجزولی رحمت اللہ تعالی علیہ وقت دا بہت بڑا ولی ہے وقت دا بہت بڑا برگزیدہ بندہ ہے آپ کو لو پوچھیا گیا کہ بلا تسی ساری کتاب ہی درود شریف تے لکھ چھڑی ہے تسی پوری کتاب ہی درود دے نال بھر دتی ہے تو انو لکھن دی وجہ کی بنی ہے آپ فرماندے نے او کائنات لے ایک دن جناب اعلیٰ میں سفر تے جاندہ پیاں سفر تے جاندیاں نماز دا ٹیم ہویا میں نو وضو کرن دی حاجت بنی ہے آپ فرماندے نے میں پانی دی تلاش دے اندر پانی تلاش کردہ آپ فرماندے نے میں ایک کنویں تے گیا ہوا کی ویکھیا پانی بہت زیادہ نیچے نکالن واسطے رسی بھی کوئی نہیں تے ڈول بھی کوئی نہیں آپ فرماندے نے میں پریشانی دی عالم دے اندر ایک نال علی چھت دی اتے 8 سال دی بچی چڑھیے او دی توتلی زبان کہن دیئے بابا جی تو آڈا چیرہ بڑا سونا او میں کیا چیرہ کائیں تو نہ سونا ہوئے ولیو ہوندہ ہے جدہ چیرہ ویکھیاں خدا یاد آ جاوے ولی ہوندی ہوئے جدہ چیرہ ویکھیاں خدا یاد آ جاوے بابا جی کہندے نے بچہ میرا نام محمد بن سلیمان جزولی ہے کہندی ہے بابا او محمد بن سلیمان جزولی جدی ولایت دے ڈنکے پورے علاقے وجدے پہنے عرض کرتے نے جی جی میں ہوئیاں بچی کہندی ہے بابا پھر تسی پریشان کیڑی گل تو لگ دے پہنے ہو بابا جی تو آڈے چیرے دے پریشانی کیڑی گل دی ہے ہن جملے سننا بابا کہندہ ہے اے بچگے میں نماز پڑھنی ہے وضو کرنا ہے تے میں نو پانی چاہی دا ہے وہ کہندی ہے بابا جی کنویں اندر پانی تے موجود ہے بابا کہندہ بچگے کڈا کے میں بچی کہندی ہے بابا تیری ولایت تے ڈمکے تے پورے علاقے وجدے پہنے بابا جی تسی پانی نو کڑ سکدے کوندے وچو بابا کہندہ بچی نکالن واسطے رسی چاہی دیئے ڈول چاہی دا ہے اور جملے سننا بچی کہندی ہے بابا ایٹا بڑا ولی بڑے ہیں تے رسی ڈول منگنا ہے بابا کہندہ پتر نکالنا پانی تے رسی لمکانی پوے گی ڈول نال کڑنا پوے گا بچی کہندی ہے بابا اگر تیرا حکم ہوئے تے میں کڑ دیاں بچی کہندی ہے بابا اگر تیرا حکم ہوئے تے میں کر دیاں بابا جی کہندے نے بچی اگر تو کر دے تے بھلے علی گل ہوئے گی مسلمانوں بچی نے ڈول بھی کوئی نہیں لمکایا بچی نے رسی بھی کوئی نہیں لٹکائے بچی گھر دی چھت تے کھڑی ہو کے بچی 8 سال دی عمر ہے بچی نے اپنی تھوک کو سکون دے اندر لیے جدوں بچی نے تھوک کو سکون دے اندر لیے تے کوندا پانی کناریاں تک آ گیا ہے جدوں کناریاں تک پانی آیا کہندی ہے بابا جی وضو کر لیو تے نماز پڑھ لیو بابے نو وضو بھول گیا وے بابا کہندا بچ گئے 8 سال دی تیری عمر تے بچ گئے تیری تھوک دے اندر اتنا کمال کے دو آ گیا ہن جملے سننا مسلمانوں حضور دے نال وفا کرنا بچی کہندی ہے بابا جی گل تے راز والی ہے لیکن تو اللہ دا ولی ہے تینوں میں دس دینا بابا میری عمر نو نہ ویکھ میرے عمل نو ویکھ بابا رات پوندی ہے جدوں سارے گھر والے سہ جاندے نے او میاں صاحب نے فرمایا سینہ رات پوے جے بے دردانو او نیند پیاری آوے او درد مندانو او یاد سجن دے او ستیاں آن جگاوے
مسلمان بھائیو توجہ کر دے جانا بچی کہندی ہے بابا جدو رات دا ٹائم ہوندا ہے سارے گھر والے سو جاندے نے تے میں اٹھ کے سونے دی ذات تے درود پڑھن لگ پوندیاں میں اٹھ کے مدینے دے تاجدار دی ذات تے درود پڑھن لگ پوندیاں بابا جی ایدے اندر میرا کوئی کمال نہیں ایدے اندر سونے تے درود پڑھن دا کمال ہے ہن ایتھے میں فکرہ دیواں میری بڑی محنت ہوئی ہے ذرا ہاتھ چاہ کے مینوں فکرے دی داد دینا او میں کہنا وا درود پڑھن والے دی اے شان ہے اگر تھک وگاوے تے جناب سکے کھوورے ہو جاندے نے جے درود پڑھن والے دی اے شان ہے اللہ جانے درود والے دی شان دا عالم کی ہوئے تاں تے جناب اعلیٰ کسی بازوق آدمی نے قلم چکے آئے تے بڑی کمال دے جملے اس نے نقل کیتے نے کی کہندا ہے کہ یہ شان ہے خدمت گاروں کے سردار کا عالم کیا ہوگا او چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کے او بھائی جی یہ شان ہے خدمت گاروں کے سردار کا عالم کیا ہوگا مصطفیٰ کریم دے غلاموں توجہ کر دے جانا وقت بڑا مختصر ہے او درود والے نال وفا کر کے تے ویکھ سونا ادھار نہیں رکھدا کسے دا میں تینوں اگلی گل سناندا جاواں اللہ دے ایک بہت بڑے ولی ہوئے نے جنہ دا نام ہے حضرت ابو حفص سمرقندی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے او کائنات والےو میں حج کرن دے واسطے خانہ کعبہ دے کول گیا میں ایک بڑا عجیب معاملہ تے ماجرا ویکھیا ہے میں کی ویکھیا کہ ایک جوان ہے دوجے سارے تکبیراں پڑھ دے پہلے اللہ اکبر لیکن اس جوان دیاں اکھاں چوں آنسو نے او سونے دی ذات تے درود پڑھی جا رہا ہے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ آپ فرماندے نے میں کی ویکھیا طواف کردیاں بھی درود پڑھے آپ فرماندے نے کہ جناب اعلیٰ حرم دے اندر بھی درود پڑھے فرماندے نے صفا مروہ دوڑ دیاں بھی درود پڑھدا ہے مزدلفہ دے اندر جا کے بھی درود پڑھدا ہے میں اس جناب اعلیٰ جوان نو پکڑیا میں کیا بچیا کی معاملہ کی ماجرا ایتھے تے دعاواں پڑھی دیاں نے تو درود پیا پڑھدا ہے او درود والے نال پیار کرن والےو ہن جملے سننا جوان کہندا ہے بابا جی میں کائیں تو نہ درود پڑھاں درود والے نے کرم ہی بڑا وڈا کیتا او کہندا بابا جی میں کائیں تو نہ درود پڑھاں درود والے نے کرم ہی بڑا وڈا کیتا ہے بابا کہندا ہے پترا کی معاملہ تیرے نال پیش آیا ہے ہن ذرا دل دیاں کناں دے نال میرے جملے سننا او کہندا قبلہ میں تے میرا والد خراسان وچوں جناب اعلیٰ نکلے ہاں حج کرن دے واسطے جدوں اسی کوفے پہنچے ہاں میرا والد بڈھا سی میرے والد دی طبیعت خراب ہو گئی ہے میرے والد دے موت دا وقت آ گیا وے میں کی ویکھدا پیاں کہ میرے والد دا انتقال ہو گیا ہے صرف انتقال ہی نہیں ہویا بلکہ میرے والد دا چہرہ بھی بگڑ گیا ہے وہ کہندا ہے میں والد دے چہرے تے چادر دیتی ہے پردیسی وطن ہے میں کنوں بلا کے دساں کہ میرے باپ دے چہرہ بگڑ گیا ہے میرے باپ دا چہرہ بگڑ گیا ہے وہ کہندا ہے قبلہ میں پریشانی دی عالم دے اندر دیوار نال ٹیک لائیے ہن جدہ جدہ سینہ ٹھرے ہوئی بندہ مینوں داد دے میں شفارس دا طلبگار نہیں او کہندا جدوں میں قد نال ٹیک لائیے اونگا یہ قسمت دا ستارہ جا گیا ایک سونے چہرے والا آ گیا او نین نشیلے مست رسیلے وچ سونا کجل سوہا وے اکھ اگڑے انج پیا جا پہ جنج میں خانہ کھل جا وے چے سونا نکلے سیر چمن دی او تے سارا گلشن سیس نوا وے چے سونا رکھ
رکھے ہاتھ وچ پھلاں دے ہاتھ پھلاں دا مان ودا وے او جے سونا کھولے ول زلفاں دے او جے سونا کھولے وال زلفاں دے اتے راہی راہ بھول جا وے او آزم ایڈا ساڈا سونا ماوی سانو کدرے نظر نہ آوے تے بولے تاجدار گولڑا کمال کر دیتی ہے آپ کی فرماندے نے کوئی مثل نہیں جانی دی میں پچھلے جمعے بھی دسیا ہے تو سمیں حضور دیاں گلنا کریے تے سوچ کے کر دیاں پر تاجدار گولڑا تیرے مقدر تو قربان جاواں تاجدار گولڑا نے جو کچھ لکھیا ہے سونے دا چہرہ ویکھ کے لکھیا آپ فرماندے نے کوئی مثل نہیں جانی دی کوئی مثل نہیں جانی دی اور رب سونا قسمہ چاوے تیری چڑھ دی جوانی دے او کہندہ ایک سونے چہرے والا آیا چہرے تے اس جناب اعلیٰ نکاب کی تو آئے قبلہ چودھری صاحب ان جملیاں تے توجہ کرنا حاجی صاحب وہ کہندہ کہ اس چہرے تے نکاب کی تو آئے او آیا جناب نیڑے میرے اس کندے تے ہاتھ رکھے آئے اس کا کیا پتر پریشان کہیں تو لگدا پہ آئے میں کیا قبلہ میرے والد دا انتقال ہو گیا ہے تے والد دا چہرہ بھی بگڑ گیا ہے او کا بچہ کہندہ ہے انہوں نے میرے والد دے چہرے تو چادر ہٹائی ہے اپنا چمکدا ہاتھ کٹیا ہے اے او ہاتھ جدے بارے اللہ دا قرآن فرماندہ ہے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى او جناب سونا سونا ہاتھ کٹیا ہے میرے والد دے چہرے تے پھیرے آئے میرے والد دا چہرہ چودویں دے چنر چمکن لگ پہ آئے ہن جملیاں تے توجہ کرنا آخری جملے بولنا پہ آوا جدوں چہرہ چمکن لگ پہ آئے جناب وہ واپس جان لگے نے میں پلو پکڑ لیا میں کیا قبلہ ایڈی مہربانی کر کے تے بنا دس سے پوچھے جاندے پہ ہو تسی کون ہو جناب اعلیٰ اتنے مشکل ویلے میرے کم آئے ہو ہن جملے سن میرے آقا نے فرمایا تو میں نو نہیں پہچانیا جی میں نہیں پہچانیا جدو سونے نے نکاح بٹایا کہندہ چہرہ ودوہا دا نظر آیا واللیل دیاں ظلفہ نظر آئیاں نے میں عرض کی تیلج پالا ایٹی کرم نوازی حضور نے فرمایا تیرے باپ نے جدہ کوئی کام کی تو آسی ایک کتاب دے اندر میں پڑھیا ہے کہ تیرے باپ نے ایک واری زندگی دے اندر سود تے پیسے لہسن او دی وجہ تو ایدہ چہرہ بگڑ گیا ہے لج پالو پھر ایڈا کرم کیڑی وجہ تو کیتا ہے حضور نے فرمایا اس سون تو پہلے 100 مرتبہ میری ذات تے درود پڑھدا ہوندا سی جدوں جناب اعلیٰ میری ذات تے درود پڑھدا رہا ہے اج تے مشکل ویلا آیا ہے اساں نے کرم نوازی کر کے تے دے بیڑے پار فرما دیتے نے مسلمانوں اگر چاندے ہو کہ زندگی دے اندر سکون آ جاوے اگر چاندے ہو کہ جناب غم جناب زندگی چھوڑ کے چلے جان اگر چاندے ہو کہ زندگی پھلاں دی بہار بن جاوے تے رات نو جناب مصلی بچھا کے منہ مدینے وال کر لیا کرو تے عرض کیتی کرو یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننا فی بحر غم مغرق خذ بیدینا سہل لنا اشکالنا روندیاں آنکھیاں نو میرا سلام تے رو رو کے عرض کیتا کرو کملی والے جے ہویا نہ تیرا کرم او کملی والے جے ہویا عرض کیتی کرو حضور دی بارگاہ کملی والے جے ہویا نہ تیرا کرم
او غم جدائیاں دے میں نو چلا دین گے خیر ملیا جے تیرے نہ دربار چوں او خیر ملیا جے تیرے نہ دربار چوں او تیرے منگتے کتھے جا صدا دین گے او کملی والے جو ہویا نہ تیرا کرم چونکہ میرا موٹر سائیکل خراب ہو گیا سی میں لیٹ آیا 2-4 منٹ دی معذرت علامہ ڈاکٹر محمد اقبال کلندر لاہوری آپ کو لو کسے نے پوچھا قبلہ پوری دنیا تو انو عزت دی نگاہ دے نال ویدی ہے تو انو اے مقام کدو ملیا علامہ ڈاکٹر محمد اقبال رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے میرا پتر میں پوری دنیا دیاں وڈیاں وڈیاں یونیورسٹیاں دے اندر جا کے پڑھیا میں پوری دنیا دیاں وڈیاں وڈیاں یونیورسٹیاں نو جا کے ٹاپ کیتا ہے ڈاکٹر صاحب لوگ تو اڈی تاں تو عزت کر دے رہے فرمایا نہیں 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 عزت ہونا ڈگریاں دی وجہ تو نہیں ہوندی اقبال پھر تو اڈی عزت کیڑی وجہ تو ہوندی ہے اے جوانہ واسطہ میرا پیغام ہے اقبال کہندے نے ڈگریاں دی وجہ تو عزت نہیں ہے مصور پاکستان عزت نہیں ہے اقبال لوگ دے پھر تو انو حکیم الامت کہندے نے اقبال کہندہ ہے اور کچھ نہیں ایک کروڑ واری گن کے سونے دی ذات تے درود پڑھیا ایک کروڑ واری گن کے سونے دی ذات تے درود پڑھیا ہے اقبال نے بھی جوانہ تینوں میں نو پیغام دیتا ہے اگر چاہنا ہے کہ دنیا تیری عزت کرے اگر چاہنا ہے کہ ہر کوئی تینوں عزت دی نگاہ نال ویکھے ایک کو کہہ ہو دا کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں ارے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے گئے اور آخر تک پیغام مسلمانوں درود دا صرف حق نہیں جناب حجرے اندر بے کے تسبیحاں رولیاں جاون بلکہ درود تے درود آلہ راضی ہوتے تیون دے جڑا حجرے اندر بے کے بھی درود پڑھنا جاندہ ہوئے کدی وقت آوے تے حسین دی طرح علی اکبر دی لاش چون تو بعد بھی نانے دی ذات تے درود پڑھنا جاندہ ہوئے اگر چاندے ہو کہ زندگی کامیاب ہوئے اگر چاندے ہو کہ زندگی دے وارے نیارے ہون اکو کہہ دائے صبح ہوئے تاں شام ہوئے تاں رات ہوئے تاں پچھلی رات ہوئے تاں پڑھیا کرو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ جوانوں جدوں حضور دی ذات تے درود پڑھو گے نا رب کعبہ دی عزت دی قسم رب اے جہان بھی چنگا فرما دے گا اگلا جہان بھی چنگا فرما دے گا میں دعا گوں اللہ کریم میری حاضرین کو قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین